अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। थल्ले वाले स्पीकर चला दियो। मैं यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मैं युज़लिल फला हादिय लहु व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु अलैहि वसल्लम। व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालह व कुल्ल ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू कौली। और
رب زدنی علما رب زدنی علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب أعوذ بك من همزات وأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد پنکھا دے اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الرسل شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات ختم الرسل آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سورہ نور دی ایک آیت میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت کی تھی. میں اس آیت دے تحت اللہ تعالیٰ دی عطا کردہ توفیق دے نال چند باتاں قرآن و حدیث دی روشنی دی اندر عرض کرنا چاہنا. اج دے خطبہ جمعۃ المبارک دے اس مختصر وقت دے اندر میں تواڈے سامنے زکوٰۃ دی فرضیت، زکوٰۃ ادا کرن دے فائدے اور اگر بندہ زکوٰۃ ادا نہ کرے تو اے دے کی نقصانات نے. زکوٰۃ دی فرضیت دے حوالے دے نال بہت سارے دلائل اللہ دی کتاب قرآن مجید فرقان حمید دی اندر بھی موجود نے اور کتب احادیث اندر بھی موجود نے، جتھے اللہ تعالی نے نماز ادا کرن دا اپنے بندیاں نو حکم دیتا ہے، ساتھ ہی اللہ رب العالمین نے اپنے بندیاں نو زکوٰۃ ادا کرن دا حکم دیتا ہے.
زکات اسلام دا بنیادی رکن ہے. جس بندے دا مال زکات دے نصاب نو پہنچ جائے اس بندے نو اپنے مال دی زکات ادا کرنا چاہیے. جڑا بندہ اسلام دے بنیادی 5 ارکان وچوں کسی ایک رکن تے عمل کرنا چھوڑ دیندا ہے وہ گناہ گار ہے. اور جیڑا بندہ اسلام دے بنیادی ارکان وچوں کسی ایک بنیادی رکن دا منکر ہے ایسا بندہ دائرہ اسلام تو خارج ہے. زکات ادا کرن دے بہت ہی فائدے نے. زکات ادا کرن دے نال اللہ رب العالمین اپنے بندے دے مال دے اندر برکت عطا کردے نے. زکات ادا کرن دے نال بندے دا مال پاک ہو جاندا ہے. زکات ادا کرن دے نال اللہ رب العالمین اپنے بندے نو جہنم دے کولوں بچا لیندے نے. دعا فرماؤ جنہ دا مال زکات دے نصاب نو پہنچ گیا اللہ زکات جیسا فریضہ ادا کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نے جتھے نماز پڑھن دا حکم دیتا ہے ساتھ ہی اللہ رب العالمین نے اپنے بندیاں نو زکات ادا کرن دا حکم دیتا ہے. اللہ تعالیٰ دا قرآن اس بات دی گواہی دے رہا ہے. اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. سورہ نور دی آیت ہے. اللہ رب العالمین ارشاد فرماتے نے اے میرے بندیو نماز قائم کرو، نماز ادا کرو، نماز کی پابندی کرو. وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ. دوسرے نمبر تے اللہ رب العالمین فرماتے نے اے میرے بندیو اپنے مالاں دی زکات ادا کرو. جدوں تہاڈا مال زکات دے نصاب نو پہنچ جائے اپنے مال دی زکات ادا کرو. اور اگے اللہ رب العالمین فرماتے نے وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اللہ رب العالمین فرماتے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو، فرما برداری کرو. لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. اللہ رب العالمین فرماندے نے تواڈے اُتے میں اللہ رب العالمین اپنی رحمتاں دا نزول کر دیواں گا. قرآن دا ایک دوسرا مقام اللہ رب العالمین فرماتے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. اللہ رب العالمین فرماتے نے اے میرے بندیو نماز قائم کرو، نماز ادا کرو اور زکات ادا کرو اور رکوع کرن والیاں دے نال مل کے رکوع کرو، یعنی نماز با جماعت ادا کرو. اس مقام دے اندر بھی اللہ رب العالمین نے پہلے اپنی عبادت کا تذکرہ فرمایا اور دوسرے نمبر تے اللہ رب العالمین نے اپنے
بندیاں نو زکات ادا کرن دا حکم دیتا ہے۔ قرآن دا ایک تیسرا مقام اللہ رب العالمین فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاۃ وآتوا الزکاۃ لعلہم ترحمون۔ اللہ رب العالمین فرماتے نے او لوگ جنہ ایمان لیاندا اور ایمان لیان تو بعد انہوں نے اچھے عمل کیتے، اللہ فرماتے نے ان الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا او لوگ جڑے نماز قائم کر دے رہے، زکوٰۃ ادا کر دے رہے، لہم اجرہم عند ربہم، اللہ رب العالمین فرماتے نے انہاں دا اجر میں اللہ رب العالمین دے ہاں ہے، اور اللہ رب العالمین فرماتے نے ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ رب العالمین فرماتے نے جڑے لوگ ایمان لیاندے نے، نماز قائم کردے نے، زکوٰۃ ادا کردے نے، انہاں تے کسے قسم دا خوف نہیں ہوئے گا، او غمگین نہیں ہون گے۔ ایتھے بھی اللہ رب العالمین نے پہلے نماز دا ذکر کیتا ہے اور دوسرے نمبر تے اللہ رب العالمین نے زکوٰۃ ادا کرن دا حکم دیتا ہے، اور اللہ رب العالمین نے ایک اور جگہ تے اللہ نے اپنے قرآن دے اندر ارشاد فرمایا ہے، اللہ فرماتے نے وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ، اللہ رب العالمین فرماتے نے جدو تسی اپنے فصلوں دی کٹائی کرو، کٹائی دے وقت انہاں دی زکوٰۃ ادا کرو، غربا مسکین دا حق ادا کرو، اور اللہ رب العالمین نے ایک اور مقام تے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض، اللہ رب العالمین فرماتے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، جیڑیاں چیزاں تسی کماندے ہو، جیڑا رزق کماندے ہو، او دے وچوں میں اللہ رب العالمین دے رستے دے اندر خرچ کرو، اور جیڑیاں چیزاں میں اللہ رب العالمین نے تواڈے واسطے زمین دے اندروں نکالیاں نے، پھل نے، اناج ہے، فرمایا او دے اندروں میں اللہ رب العالمین دا حصہ نکالو، او دے وچوں زکوٰۃ ادا کرو۔ بنی اسرائیل والیاں نو بھی اللہ رب العالمین نے زکوٰۃ ادا کرن دا حکم دیتا ہے، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ، اللہ رب العالمین نے بنی اسرائیل والیاں نو بھی اس مقام تے حکم فرمایا ہے اے بنی اسرائیل والیو تسی بھی زکوٰۃ ادا کرنی ہے۔ زکوٰۃ امت محمدیہ دے لوگاں تے بھی فرض ہے، زکوٰۃ پہلے انبیاء تے اتے بھی فرض سی، پہلے انبیاء دیا امتاں تے بھی اللہ رب العالمین نے زکوٰۃ نو فرض کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر حضرت اسماعیل علیہ السلام دا ذکر اللہ رب العالمین نے سورہ مریم دے اندر ارشاد فرمایا ہے، اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔
وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ۔ اللہ دے پیغمبر حضرت اسماعیل علیہ السلام دے بارے دے اندر اللہ پاک اپنی کتاب دے اندر تذکرہ کر رہے نے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا، اس کتاب دے اندر اس قرآن دے اندر میرے پیغمبر اسماعیل دا بھی تذکرہ کرو۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ۔ اللہ فرماندے نے میرا پیغمبر اسماعیل وعدے دا بہت پکا سی، وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ فرماندے نے میرے اسماعیل میرے نبی سن۔ اور اگے اللہ رب العالمین فرماندے نے وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ۔ فرمایا میرے پیغمبر اسماعیل اپنے گھر والیاں اپنے اہل و عیال نو نماز پڑھن دی تلقین کردے سن تے زکات ادا کرن دی تلقین کردے سن۔ قرآن دی اس آیت تو بھی یہ بات ثابت ہوتی ہے کہ حضرت اسماعیل علیہ السلام دے دور دے اندر بھی زکات فرض سی۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی والدہ دی گود دے اندر نے چھوٹے جے بچے نے چند دناں دے نے تے فرماندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا۔ حضرت عیسیٰ علیہ السلام اپنی والدہ دی گود دے اندر نے تے کہندے نے اللہ رب العالمین نے مینوں نماز پڑھن دا بھی حکم دیتا ہے، اللہ رب العالمین نے مینوں زکات ادا کرن دا بھی حکم دیتا ہے۔ تو قرآن دیا ان آیات تو یہ بات ثابت ہوندی ہے کہ زکات پہلے نبیاں دیا امتاں دے بھی فرض سی اور امت محمدیہ اتے بھی اللہ رب العالمین نے زکات نو فرض کر دیتا ہے۔ زکات دا ادا کرنا، جس بندے دا مال زکات دے نصاب نو پہنچ جائے اس بندے نو مال دے زکات ادا کرنا اودے تے واجب ضروری ہے۔ اور جیڑا بندہ اپنے مال دی زکات ادا نہیں کرے گا کل قیامت والے دن ایسا بندہ خسارے والا ہوئے گا۔ کل قیامت والے دن ایسے بندے نو اللہ رب العالمین جہنم رسید کر دیں گے۔ اللہ تعالی محفوظ فرمائے۔ نبی پاک علیہ السلام آپ علیہ السلام نے ارشاد فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہے اسلام دی بنیاد 5 چیزاں تے رکھی گئی ہے۔ پہلی چیز شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ۔ اس بات کا اقرار کرنا کہ اللہ رب العالمین دے علاوہ کوئی معبود نہیں، اللہ رب العالمین دے علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ رب العالمین دے علاوہ کوئی گنج بخش نہیں، اللہ رب العالمین دے علاوہ کوئی فیض عالم نہیں۔ ہر قسم دی عبادت دے لائق اگر ذات ہے تو صرف اللہ رب العالمین دی ذات ہے۔ اور اس بات کا اقرار کرنا کہ نبی علیہ
الصلوۃ والسلام نو اللہ پاک نے آخری رسول بنا کے بھیجے ہے۔ اس بات کا اقرار کرنا کہ نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے آخری رسول نے، نبی پاک دی اطاعت کرنا، اور اسلام دا دوسرا رکن و اقام الصلاۃ نماز دا ادا کرنا، تیسرا رکن و ایتاء الزکات زکات ادا کرنا، والحج اور بیت اللہ دا حج کرنا، وصوم رمضان پانچواں رکن ماہ رمضان دے روزے رکھنا۔ اس حدیث تو یہ بات ثابت ہوندی کہ زکات ادا کرنا اسلام دا بنیادی رکن ہے۔ اگر بندہ بنیادی رکن دا کسی دا بھی انکاری ہے، ایسا بندہ دائرہ اسلام تو خارج ہے۔ اسلام دے اندروں خارج ہو جاتا ہے جڑا بندہ زکات دا منکر ہے، اور جڑا بندہ زکات دا منکر نہیں، ویسے زکات ادا نہیں کرتا، وہ اللہ رب العالمین دے ہاں مجرم ٹھہرے گا۔ نبی علیہ السلام دے کول ایک آدمی آیا، آندا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، محبوبہ مینوں کوئی ایسا عمل دسو جیڑا میں کراں اللہ مینوں او عمل کرن دی وجہ دے نال اپنی جنت دا مہمان بنا دے، اللہ مینوں جنت عطا کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے تعبد اللہ ولا تشرک بہ شیئا وتقیم الصلاۃ المکتوبۃ وتؤدی الزکاۃ المفروضۃ وتصوم رمضان۔ نبی علیہ السلام فرماتے ہیں اے میرے صحابی، اللہ تعالیٰ دی عبادت کریا کر اور اللہ دی ذات نال کسی اور کو شریک نہیں ٹھہرانا۔ وَتُقِيمُ الصَّلَاةَ الْمَكْتُوبَةَ، اے میرے صحابی دن اور رات دے اندر 5 فرض نمازاں ادا کر دیا رہی۔ اور آپ علیہ السلام فرماتے ہیں اگر تیری زندگی دے اندر ماہ رمضان آ جائے، ماہ رمضان دے روزے رکھدا رہی، آپ علیہ السلام فرماتے ہیں اگر تیرا مال زکات دے نصاب نو پہنچ جائے، اپنے مال دے زکات ادا کرنا۔ نبی علیہ السلام اتنیاں باتاں اپنے ساتھی نو کہندے نے، اے ساتھی کہندا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم مینوں ذات دی قسم ہے جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے، اللہ دے رسول جو تسی دسیا ہے اے دے اندر نہ میں کمی کراں گا، نہ زیادتی کراں گا، نہ وعدہ کراں گا، نہ گھاٹا کراں گا۔ اے آدمی اتنی بات کہہ کے چلا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ نو مخاطب کر کے فرماندے نے اے میرے صحابہ، اے جڑا بندہ چاہ رہے ہے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنت فلینظر الی ھذا، اے میرے صحابہ، اے جڑا بندہ جا رہے ہے جن نے چلدا پھردا جنتی دیکھنا ہے، اس بندے نو دیکھ لو اے بندہ جنتی ہے۔ اس بندے نو اللہ رب العالمین نے چل دے پھر دے نو جنت عطا کر دیتی ہے، کیوں جو میں کیا ہے او دے اتے عمل کرندا اس بندے نے وعدہ کیتا ہے۔ میرے بھائیو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آدمی آیا، آندا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اگر میں اس بات دی گواہی دیواں کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، تسی اللہ دے رسول، میں ماہ رمضان دے روزے رکھاں، ماہ رمضان دے اندر قیام کراں، زکات ادا کراں، اللہ دی نبی جی میں اے عمل کراں، کل قیامت والے دن
میرا شمار کیڑے لوگاں دے نال ہوئے گا؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من الصدیقین والشہداء، اے میرے ساتھی کل قیامت دا دن ہوئے گا تو صدیقین تے شہداء لوگاں دے نال ہوئے گا۔ کل قیامت والے دن اللہ رب العالمین تینوں سچ بولن والے دا ساتھ عطا کرے گا اور شہیداں دا ساتھ عطا کرے گا۔ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے ساتھی نے انہاں دی دور حکومت دے اندر بعض لوگاں نے زکوٰۃ دا انکار کر دیتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے جڑا بندہ بھی زکوٰۃ دی ایک اگر رسی بھی ہے وہ بھی دے تو انکار کرے گا، میں ابو بکر او دے نال قتال کراں، او دے نال جہاد کراں گا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ زکوٰۃ اور نماز دے اندر فرق کردا ہے، نبی علیہ السلام فرماندے نے ایسا بندہ مسلمان ہی نہیں۔ نماز نو تے مند ہے اللہ تعالیٰ دی عبادت ہے لیکن زکوٰۃ دا انکار کردا ہے، نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ مسلمان ہی نہیں۔ نبی علیہ السلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن دی طرف عامل بنا کے بھیجیا، زکوٰۃ وصول کرنے واسطے بھیجیا۔ نبی علیہ السلام حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو کہندے نے اے معاذ پیارے، یمن دے اندر تسی جانے جڑے اہل کتاب نے انہاں نو اللہ دی توحید دی دعوت دینی ہے تے میری رسالت دی دعوت دینی ہے، اللہ تعالیٰ دی طرف بلانے اور میں محمد صلی اللہ علیہ وسلم دی دعوت دینی ہے کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العالمین نے آخری رسول بنا کے بھیجے ہے۔ فرمایا اگر اس بات دا اقرار کر لیں، کلمہ توحید پڑھ لیں، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، فرمایا اگر کلمہ توحید دا اقرار کر لیں انہاں نو کہنا کہ اللہ رب العالمین نے تواڈے اُتے دن اور رات دے اندر 5 فرض نمازاں تواڈے تے انہاں دا ادا کرنا ضروری ہے، واجب نے۔ اگر اس بات دا بھی اقرار کر لیں اے معاذ پیارے انہاں نو کہنے کہ اللہ رب العالمین نے تواڈے مالاں دی جڑی زکوٰۃ ہے تواڈے اُتے او فرض کر دتی ہے، مالاں دی زکوٰۃ ادا کرنا فرض ہے۔ اگر اس بات نو بھی تسلیم کر لین مان لین اے معاذ پیارے انہاں کولوں زکوٰۃ دا مال وصول کر کے اتھوں دے جڑے یمن دے غریب لوگ نے انہاں دے اندر تقسیم کرنی ہے۔ اس حدیث تو بھی یہ بات ثابت ہوتی ہے کہ کوئی بھی گاؤں میں کوئی بھی شہر ہے وہ تو زکوٰۃ وصول کر کے اس علاقے دے جڑے غربا نے انہاں دے اندر تقسیم کیتی جائے۔ اگر یہ طریقہ اپنایا جائے تو کوئی بھی غریب بندہ نہیں رہ سکتا۔ اج کل جڑے لوگ زکوٰۃ بھی دیندے نے جتھے تعلق ہے کوئی مزدور طبقہ ہے جڑے انہاں دے لیبر تھلے کام کردے نے، اج لوگ بھی انہاں نوں زکوٰۃ ادا انہاں نوں زکوٰۃ دیندے نے، جبکہ یہ طریقہ درست نہیں۔ کوئی بھی جتھے بھی کوئی ماڑا غریب ہے انہوں بھی زکوٰۃ پہنچانی ضروری ہے، لیکن صحیح بات صحیح طریقہ یہی ہے کہ جتھوں زکوٰۃ دا مال وصول کیتا جائے لیا جائے اس علاقے دے اندر زکوٰۃ دیتی جائے۔ یہ طریقے اپنایا جائے تو کوئی بھی غریب بندہ نہیں رہ سکتا۔ نبی علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے ارشاد فرمایا
آپ علیہ السلام دے صحابہ لاکھ 1.5 لاکھ صحابہ نے نبی علیہ السلام فرماتے نے اتقوا اللہ وصلوا خمسکم وصوموا شہرکم وادوا زکاة اموالکم واطیعوا امراءکم۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، آپ فرماتے نے اتقوا اللہ، اللہ تعالیٰ دا ڈر اپنے دلاں دے اندر پیدا کرو، اپنے دلاں دے اندر تقوی پیدا کرو، وصوموا شہرکم، اگر تواڈی زندگی دے اندر ماہ رمضان آ جائے، ماہ رمضان دے روزے رکھو، 5 فرض نمازاں ادا کرو۔ نبی علیہ السلام فرماتے نے اپنے مالاں دی زکات ادا کرو، اور جڑے تواڈے بڑے نے عمرا نے قرآن و حدیث دے دائرے دے اندر رہ کے انہاں دی اطاعت کرو۔ آپ فرماتے نے تدخلوا جنت ربکم، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے تسی سلامتی دے نال اللہ دی جنت اندر داخل ہو جاؤ گے۔ تو ان احادیث تو یہ پتہ چلتا ہے کہ زکوٰۃ صاحب نصاب آدمی اتے فرض ہے۔ جس بندے دا مال زکوٰۃ دے نصاب نو پہنچ گیا ہے، اس بندے تے مال دی زکوٰۃ ادا کرنا فرض ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے ما نقصت صدقۃ من مال، جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے، خیرات کردا ہے، زکوٰۃ اللہ دے رستے دے اندر ادا کردا ہے، غرباء دے اندر تقسیم کردا ہے، اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے اللہ رب العالمین اپنے اس بندے دے مال دے اندر کمیاں واقع نہیں ہون دیندے۔ حدیث قدسی ہے، نبی علیہ السلام فرماتے نے، اللہ رب العالمین فرماتے نے انفق علیک، اے میرے بندے تو میرے رستے دے اندر خرچ کر، میں تینوں اور عطا کر دیواں گا۔ تو میرے رستے دے اندر غرباء دے اندر مساکین دے اندر ماڑے لوگاں دے اندر خرچ کرے گا، میں تیرے رزق دے اندر فراوانی عطا کر دیواں گا، میں تیرا رزق بڑھا دیواں گا۔ نبی علیہ السلام نے فرمایا روزانہ آسمان تو 2 فرشتیاں دا نزول ہوندا ہے، آسماناں تو 2 فرشتے زمین تے اتردے نے۔ جیڑا بندہ اللہ دے رستے دے اندر اللہ دے دتے ہوئے مال وچوں صدقہ خیرات کردا ہے، زکوٰۃ ادا کردا ہے، اللہ رب العالمین نے وافر رزق عطا کیتا ہے۔ جیڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہے، ایک فرشتہ کہندا اللہ جیڑا تیرا بندہ تیرے رستے دے اندر خرچ کردا ہے، اللہ اپنے بندے دے مال دے اندر اضافہ کر دے، اللہ اپنے بندے دے مال نو بڑھا دے۔ تے جیڑا بندہ مالدار ہون دے باوجود، طاقت ہون دے باوجود اللہ دے رستے دے اندر خرچ نہیں کردا، غرباء تے خرچ نہیں کردا، مساکین تے خرچ نہیں کردا، بیوگان عورتاں تے خرچ نہیں کردا، نبی علیہ السلام نے فرمایا ہے دوسرا فرشتہ کہندا اللہ اپنے اس بندے دے مال دے اندر کمیاں واقع کر دے، اللہ دے مال دے اندر گھاٹا پا دے۔ تو پتہ چلدا ہے کہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کردا ہے، زکوٰۃ دا مال لوکاں دے اندر تقسیم کردا ہے، نبی علیہ السلام دے فرمان دے مطابق اللہ او دے بندے دے رزق نو پاک بھی کر دیندے نے تے او دے رزق نو بڑھا بھی دیندے نے۔ صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، ایک بندہ چٹیل میدان دے اندر جا رہا ہے، چلدیاں چلدیاں بادل آ جاندے نے، بادلاں دے وچوں آواز ہوندی ہے کہ اے بادلو فلاں فلاں میرے بندے دے کھیت نو سیراب کر آؤ۔ اے بندہ بدلاں دے وچوں آواز سندا ہے،
تے دیکھدیاں پہاڑ تے بارش برسنی شروع ہو جاندی ہے. بارش برسدی ہے چھوٹیاں چھوٹیاں نالیاں دے ذریعے ایک کھالے دے اندر پانی آنا شروع ہو جاندہ ہے. اے بندہ پانی دے نال چلدا جا رہا ہے. چلدیاں اگے دیکھدا ہے کہ ایک بندہ اپنے کھیت جڑے نے انہاں دے نکے سدھے کر رہا ہے. چلدیاں بندہ پانی دے نال اس بندے دے کول چلا جاندہ ہے جڑا بندہ اپنے کھیت دے نکے سدھے کر رہا ہے. نبی علیہ السلام فرماندے نے اے بندہ پوچھدا ہے اے اللہ دیا بندیا تیرا نام کی ہے؟ اے بندہ آندا ہے تو میرا نام پوچھ کے کی لینا ہے؟ اے بندہ کہندا ہے میں تیرا نام بدلاں دے اندر سنیا ہے. اللہ رب العالمین دی طرف آواز آئی ہے کہ میرے فلاں بندے دے کھیتاں نو سیراب کریاؤ، میں اس وجہ تیرا نام پوچھنا تیرا نام کی ہے. نبی علیہ السلام فرماتے نے اے بندہ اپنا نام دسدا ہے کہ میرا فلاں نام ہے. اے کولوں پوچھیا جاندا ہے تیرا کیڑا عمل اللہ نو محبوب ہے جڑے عمل دی وجہ نال اللہ رب العالمین تیرے کھیت نو سیراب کر دیندے نے. اے بندہ کہندا ہے جدوں میرا باغ پک جاندا ہے، جدوں تیار ہو جاندا ہے، میں اے دے 3 حصے کرنا وا. ایک حصہ اپنے واسطے اپنے اہل و عیال واسطے رکھ لینا، اور ایک حصہ کھیت دے خرچے واسطے رکھ لینا، اور ایک حصہ جدوں باغ پکدا ہے میں انہاں نو اس حصے نو غرباء دے اندر مساکین دے اندر تقسیم کر دینا وا. اپنے باغ دا تیسرا حصہ ہے انہوں کار کھاڑدا ہی نہیں. اے عمل اللہ رب العالمین نو میرا بہت پیارا لگیا ہے. مینوں پانی لان دی ضرورت ہی نہیں پیندی. اللہ رب العالمین جدوں کھیت نو پانی دی ضرورت ہوندی ہے اللہ رب العالمین خود میرے کھیت نو سیراب کر دیندے نے. میرے بھائیو آج یہ طریقہ کار ہوئے بندہ اپنے مال دی زکوٰۃ ادا کرے، فصل پکیے اے دا عشر نکالیا جائے، مونجیے جدوں پکے اے دا عشر ادا کیتا جائے تو پھر بے موسمیاں بارشاں نہیں ہوندیاں. کئیاں لوگاں دیاں فصلاں تباہ ہو چکیاں نے. صرف کی وجہ ہے کہ اج موجودہ دور دے اندر مسلمان اپنے فصل دی زکوٰۃ نہیں نکالتے. جدوں بندہ زکوٰۃ دی مال دی زکوٰۃ ادا کرتا ہے اللہ رب العالمین اپنے بندے دے کھیتاں دی خود حفاظت کر دے. اور جدوں کھیتاں دے اندروں زکوٰۃ عشر نہ نکالیا جائے کھیت پکے اللہ رب العالمین تباہ و برباد کر کے رکھ دے. نبی علیہ السلام نے ارشاد فرمایا، نبی علیہ السلام ارشاد فرماندے نے آپ فرماندے نے جڑا بندہ سود کھاندا ہے، سود کھلان والا، سود کھان والا اور سود تے پیسے دین والا، کتابت کرن والا، لکھن والا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تے انہاں لوگاں تے لعنت فرمائیے. اور فرمایا کہ جیڑی عورت اپنے رخسار دے اندر سرما بھر دیے یا بروان دیے، نبی علیہ السلام نے فرمایا سرما بھرن والی عورت تے بھی لعنت ہے، اور جیڑی بروان دیے نبی علیہ السلام نے فرمایا اس عورت تے بھی لعنت ہے. اور نبی علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ زکوٰۃ اپنے مال دی ادا نہیں کرتا، نبی علیہ السلام نے فرمایا اس بندے تے بھی اللہ رب العالمین دی لعنت ہے. میں خود اپنے کو بات نہیں کر رہا، میں کون ہے جڑا اپنے کو بات کرا. نبی علیہ السلام نے فرمایا وہ بندہ لان دیے جڑا بندہ اپنے مال دی زکوٰۃ ادا نہیں کرتا. نبی علیہ السلام نے فرمایا مانی الزکوٰۃ، آپ علیہ السلام فرماندے نے جڑا بندہ اپنے مال دی زکوٰۃ ادا نہیں کرتا کل قیامت دا دن ہوئے گا اس بندے نو جہنم دے اندر اللہ رب العالمین سٹ دین گے. ایسا بندہ جہنمی ہے جڑا بندہ اپنے مال دی زکوٰۃ ادا نہیں کرتا. مت سوچو کہ میں بڑیاں نمازاں پڑھنا، میں بڑا
حاجی ہے میں بڑا نمازی ہاں، جڑا بندہ زکات ادا نہیں کردا کل قیامت دا دن ہوئے گا او دی کوئی بھی نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں ہوئے گی، اللہ رب العالمین ایسے بندے نو جہنم رسید کر دے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ سونے چاندی دی زکات ادا نہیں کردا، نبی علیہ السلام نے فرمایا اس سونے چاندی نو اللہ رب العالمین جہنم دے اندر تختیاں بنا کے گرم کرن گے، گرم کر کے اس سونے چاندی نو پگھلا کے گرم کر کے جڑے بندے اے سونے چاندی دی زکات ادا نہیں کردے انہاں دے چہریاں تے اس سونے چاندی نو گرم کر کے لگایا جائے گا، انہاں دے پہلوؤں تے لگایا جائے گا، انہاں دیاں پشتاں تے لگایا جائے گا۔ اللہ رب العالمین فرمان گے اے میرے بندے اے او سونا ہے، اے او چاندی ہے جنوں تو سنبھال کے رکھنا ہے۔ قیامت دا دن ہوئے گا اے بندے دا سونا چاندی اے دے واسطے وبال بن جائے گا، ہلاکت دا ذریعہ بن جائے گا۔ نبی علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماتے نے وَلَا يُنْفِقُونَهَا فَبَشِّرْهُمْ بِعَذَابٍ عَلِيمٍ۔ اللہ رب العالمین اپنی کتاب دے اندر ارشاد فرماتے نے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا انہاں نو جہنم دے عذاب دے خوشخبری سنا دیو جڑے لوگ اپنے مال دی سونے چاندی دی زکات ادا نہیں کردے۔ اللہ رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا اس سونے چاندی نو گرم کر کے انہاں دے چہریاں تے پیشانیاں تے لگایا جائے گا، پہلواں تے لگایا جائے گا، انہاں دیاں پشتاں تے لگایا جائے گا، کیا جائے گا ھذا ما کنزتم لانفسکم، اے او مالے جن تسی دنیا تے جمع کر کے رکھ دے سو۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ سونے چاندی دی زکات ادا نہیں کردا اللہ نے مال دیتا ہے زکات نصاب نو پہنچ گئی ہے زکات ادا نہیں کردا، نبی علیہ السلام نے فرمایا اس مال نو سونے چاندی نو نبی علیہ السلام نے فرمایا ایک سپ دی شکل دیتی جائے گی، سپ دی شکل دیتی جائے گی، اس مال نو اس سپ نو بندے دے گلے دا توق بنا دیتا جائے گا، بندے دے گلے دے اندر ڈال دیتا جائے گا، یہ سپ گلے دا توق بن جائے گا، ہار بن جائے گا تے بندے دے اے جبڑے نو پکڑے گا، وراچھا نو پکڑے گا تے آکھے گا انا کنزو کا انا مالو کا، ڈنگ مارے گا آکھے گا میں تیرا او مالا میں او تیرا خزانہ وا جنوں تو دنیا دے سنبھال کے رکھیا کردا سی۔ کل قیامت دا دن ہوئے گا اس دن دا پچھتاوا تواڈے میرے کم نہیں آئے گا۔ اگر اللہ نے مال دیتا ہے، اللہ نے سونا چاندی عطا کیتا ہے، او دی زکات ادا کرنا ساڈے تے فرض ہے۔ فصل پکیا یہ دی زکات عشر ادا کرو، اگر نہیں کرو گے کل قیامت دا دن ہوئے گا یہ مال ساڈے واسطے وبال دا ذریعہ بن جائے گا، ہلاکت دا ذریعہ بن جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے مویشیاں دی اپنے چپایاں دی زکات ادا نہیں کردا، نبی علیہ السلام نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس بندے نو میدان محشر دے اندر لٹا دیتا جائے گا تے اے جڑے مویشی نے مال ڈنگر نے انہاں نو اللہ رب العالمین موٹے تازے جسم عطا کر دے گا، انہاں نو سنگ عطا کر دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ انہاں دی زکات ادا نہیں کرتا اس بندے نو میدان محشر دے اندر لٹا کے انہاں جانوراں نو اوپر تو گزاریا جائے گا، اور اے جانور اس بندے نو اپنے سنگاں دے نال مارن گے اور ایک دفعہ کتار بنا کے گزاریا جائے گا۔ جدو ایک کتار ختم ہو جائے گی
پھر نویں سرے اللہ رب العالمین انہوں حکم دین گے، پھر نویں سرے این مویشی جڑے نے اس بندے تو گزرن گے اور ٹکراں مارن گے، سنگ مارن گے۔ نبی علیہ السلام نے فرمایا اس دن تک اس بندے دا اے حال ہوئے گا جب تک اللہ رب العالمین جنت جہنم دا فیصلہ نہیں کرن گے۔ 50,000 سال دا دن ہونا قیامت والا دن، 50,000 سال تک اس بندے دا اے حال ہوئے گا جڑا بندہ اپنے جانوراں دی زکات نہیں دیندا۔ اج اسی اپنے گریبان دے اندر جان کے دیکھیے، بڑے بڑے ایسے لوگ ساڈے معاشرے دے اندر موجود نے جڑے اپنے مویشیاں دی، اونٹاں دی، بکریاں دی، بھیڈاں دی زکات ادا نہیں کرتے، سونا چاندی دی زکات ادا نہیں کرتے، اپنے مال تے سپ بن کے بیٹھے نے۔ نبی علیہ السلام نے فرمایا بندے دا مال 3 قسم دا ہے، بندہ کہندا مالی مالی، میرا فلاں بھی مال ہے، میرا فلاں بھی مال ہے، میں مربیاں دا مالک ہاں، میں بلڈنگاں دا مالک ہاں، میریاں کاراں نے، میریاں بساں نے، فلاں جگہ تے میری جائیداد ہے۔ نبی علیہ السلام نے فرمایا بندے دا 3 قسم دا مال ہے۔ ایک بندے دا مال ہووے جڑا بندے نے کپڑا پہنے ہے، ایک وقت آندا ہے بندے دا ایک کپڑا پسیدہ ہو جاندا ہے، ختم ہو جاندا ہے۔ دوسرا بندے دا مال ہووے جڑا بندہ کھانا کھاندا ہے، ایک وقت آندا ہے کھانا بھی ہضم ہو جاندا ہے، یہ بھی ختم ہو جاندا ہے۔ تیسرا بندے دا مال ہووے جڑا بندے نے اپنی زندگی دے اندر اللہ دے رستے دے اندر خرچ کر لینا، اور فرمایا کہ جڑا اپنے ہتھاں دے نال خرچ کر لینا یہ دا مال ہے۔ باقی جدو بندہ فوت ہو جاتا ہے پچھو منڈیاں پی جاندیاں نے، ابے ہری مر گئے نے، سارے پتر جائیداد دا دھیان ہو جاتا ہے کہ ابے دی اے جائیداد اے پراپرٹی ہے، اسی آپس دے اندر تقسیم کریے۔ میرے بھائیو اگر اللہ رب العالمین نے مال دیتا ہے یہ دے اتے سپ بن کے نہیں رہنا چاہیے۔ اللہ نے غرباء دا، مساکین دا، بے وگان عورتاں دا اللہ رب العالمین نے مالدار لوگاں دے اندر انہاں دے مالاں دے اندر حق رکھیا ہے۔ اگر اسی حق ادا نہیں کریں گے غرباء دا اسی حق مار رہے ہیں۔ کل قیامت دا دن ہوئے گا، نبی علیہ السلام نے فرمایا یہ جڑا بندہ نماز پڑھن والا ہے، نفل و نوافل پڑھن والا ہے، لوگاں دے نال صلہ رحمی کرن والا ہے، اگر زکوٰۃ ادا نہیں کردا تو کل قیامت دا دن ہوئے گا یہ بندہ جہنم دے اندر جائے گا۔ اللہ تعالیٰ کی دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین سانو اپنے مالاں دی زکوٰۃ ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندے دا کھیت جہدے تے خرچہ ہوتا ہے وہ دے اندروں 20واں حصہ زکوٰۃ عشر اللہ دے رستے دے اندر بندہ ادا کرے، اور جس دے اتے خرچہ نہیں ہوتا وہ دے اندروں 10واں حصہ اللہ دے رستے دے اندر بندہ خرچ کرے۔ گندم دی کٹائی دا موقع ہے، یہ جڑا اللہ رب العالمین نے غرباء دا حق رکھے ہے یہ انہوں نے حق ادا کیتا جائے۔ بندے دے کول سونا چاندی ہے، 7.5 تولے بندے دے کول سونا موجود ہے تو پھر بندے دے اتے زکوٰۃ فرض ہو جاتی ہے، سونے دی زکوٰۃ ادا کرنا ضروری ہے۔ 100 دے وچوں ساری رقم بنا کے 100 دے وچوں 2.5 روپیے اللہ دے رستے دے اندر بندہ سونے دی زکوٰۃ ادا کرے۔ اگر 52 تولے بندے دے کول چاندی ہے وہ دی زکوٰۃ 100 دے ساری رقم بنا کے 100 دے اندروں 2.5 روپیے اللہ دے رستے دے اندر زکوٰۃ نکالے۔ اسی طرح اگر بندے دے کول نقدی ہے ساری رقم جمع کر کے ہر 100 دے وچوں 2.5 روپیے اور لاکھ دے تقریباً 2500 روپے بنتا ہے، ہر لاکھ دے وچوں 2500 روپے زکوٰۃ نکالے۔ اسی طرح
اگر بندے کو اونٹ نے 5 اونٹ نے تے 5 اونٹ بندے دے کول موجود نے، 1 بکری زکات ہے۔ اگر 5 اونٹاں تو کم نے تو پھر بندے اتنے زکات نہیں۔ اگر اپنی مرضی دے نال ادا کرے تو بہتر ہے۔ 5 اونٹاں تو 9 تک بندے دے کول اونٹ نے تو پھر بھی 1 بکری ہے۔ 10 اونٹ ہو گئے نے تو پھر 1 بکری، 10 تو لے کے 14 تک پھر بھی 2 بکریاں، اگر 15 ہو گئے نے پھر 3 بکریاں، 15 تو لے کے 19 تک 19 اونٹ نے تو پھر بھی 3 بکریاں، اگر 4 ہو گئے نے 20 اونٹ ہو گئے نے تو پھر 4 بکریاں۔ بڑی لمبی چوڑی تفصیل ہے۔ اگر کسی نے اونٹاں دی زکات ادا کرنی ہوئے کسی کو ہون تو پھر میرے نال رابطہ کر سکتا ہے۔ اسی طرح بندے دے کول مجھا گاواں 30 موجود نے، 30 موجود نے تو پھر ایک بچہ یا بچی اللہ دے رستے دے اندر جڑا ہے غرباء دے اندر تقسیم کر دے۔ اگر 30 گاواں تو کم نے یا 30 مجھاں تو کم بندے کو مجھاں تو پھر وہ اتنے زکات نہیں۔ اللہ رب العالمین نے اپنے بندے اتنے اتنا زیادہ بوجھ نہیں ڈالیا، بالکل تھوڑی جی زکات ہے جڑی اللہ رب العالمین نے ساڈے مالاں دے اندر رکھی ہے، لیکن اسی پھر بھی دین نوں تیار نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندے کول 40 بکریاں ہون تو پھر بندے اتنے زکات فرض ہے، اگر 40 بکریاں تو کم بندے دے کول بکریاں پھر زکات نہیں۔ 120 تک 1 بکری زکات ہے اور 120 تو لے کے 200 تک 2 بکریاں زکات، بالکل تھوڑی زکات ہے۔ اللہ رب العالمین کی دعا ہے کہ اللہ رب العالمین سانوں اپنے مالاں دی زکات ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین کی دعا ہے کہ اللہ رب العالمین کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل زلالة في النار۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔